گئی عمر دے بارے۔ انجے ہک دینہہ بہہ کے سوچیا ہا، میں نبھ گئی عمر دے بارے۔ لائے اپنے آپ میزان تے آندے، چنگے ہٹ گئی عمر دے سارے۔ لتھا پگھر جو سر توں پیراں تائیں، مینوں دیہہ نوں دس گئے تارے۔ اللہ پاک توں جازو معافیاں منگیاں تے نک نال چا لیکے مارے۔ مہربانی مہر شریف کاواں صاحب۔ رلے جمے ہوئے سجن نوں آکھیا ہا، توں ہک دینہہ میتھوں ڈر ونجنا ہے۔ انجم صاحب۔ رلے جمے ہوئے سجن نوں آکھیا ہا، توں ہک دینہہ میتھوں ڈر ونجنا ہے۔ تیرے سر تے ملخ دے نال کھنیندا ہے، توں ہار دی وائی میں ہر ونجنا ہے۔ تیرے سر تے ملخ دے نال کھنیندا ہے، توں ہار دی وائی میں ہر ونجنا ہے۔ اور توں روح دے نال محبتاں دا اظہار میں انج دا کر ونجنا ہے۔ ہئی جدن وی چھڈنا جازو نوں، میں کوئی نہیں جیونا، مر ونجنا ہے۔ دوستو، بھائی اسرار خان۔ بسم اللہ جی۔ کائنات دیاں کل سجناں چوں ہک سجن انوکھا ہویا۔ جھٹ نہ آوے تاں مرن پویندا ہے، مینوں پیار جو چوکھا ہویا۔ بندے آہدن بے اعتبارا ہے، اس دیونا دھوکھا ہویا۔ گیا جازو چھوڑ پیغمبراں نوں، توں تاں مڑ وی کھوکھا ہویا۔ بس۔